پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج جد کہ دنیا رواداری دا عالمی دیہڑا منا رہی ہے، ادھر ہی مودی دا بھارت مذہبی اقلیتاں دے واسطے ایک قتل گاہ بن گیا ہے۔ 2014 وچ مودی دے برسر اقتدار آنے تھی بعد تھی بھارت وچ مذہبی عدم برداشت وچ بہت زیادہ واਧਾ ہویا ہے۔ مودی دے بھارت وچ بدھی ہوئی عدم برداشت دی وجہ تھی کشمیری عوام دا وجود بھی خطرے وچ ہے۔ 5 اگست 2019 وچ مسلم اکثریتی مقبوضہ جموں کشمیر دی خصوصی آئینی حیثیت کو ختم کرنا اس گل دا باندھا ثبوت ہے کہ بھارت مودی دے دور اقتدار وچ عدم برداشت دا شکار ہو گیا ہے۔ بین الاقوامی یوم رواداری مودی دی قیادت وچ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دے ہاں عدم رواداری خوفناک حد تک بڑھ گئی ہے۔ رواداری دا عالمی دیہڑا مودی دے بھارت وچ مسلم مخالف نفرت آخری کنڈے دے ہوتا ہے۔ RSS تے متاثر BJP قیادت بھارت اور مقبوضہ جموں کشمیر دے مسلماناں کو ختم کرنا چاہتی ہے۔ مسلماناں دے خلاف دشمنی BJP اور RSS دے پیروکاراں دے خون دے وچ شامل ہے۔ BJP RSS دا نظریہ نفرت اور بالادستی دے تے مبنی ہے، جس وچ ہندوؤں تھی علاوہ کسی اور کو بھارت دے اندر جینے دا حق حاصل نہیں ہے۔ ہندوتوا طاقتاں مسلماناں اور دوئی اقلیتاں دے نال دوئے درجے دے شہریاں جیسا سلوک کر رہی ہے۔ ہندو انتہا پسنداں سن بھارت دی مذہبی اقلیتاں دے خلاف نفرت اور عدم برداشت دا خوفناک ماحول بنا رکھیا ہے۔ مودی دے جارحانہ ہندو قوم پرستی سن بھارت وچ مذہبی اقلیتاں دے واسطے زمین تنگ کر کے دی ہے۔ ہندوتوا دی مدد تے چلنے والی بھارتی حکومت بھارت وچ مذہبی اقلیتاں بالخصوص مسلمانوں کو سخت نقصان پہنچا رہی ہے۔ دوئے درجے دے شہریاں دے طور دے تے برتاؤ دا سامنا کرنے والی بھارت دی مذہبی اقلیتاں دے کول رواداری دا عالمی دیہڑا منانے دے واسطے کچھ بھی نہیں ہے، کیونکہ بھارتی اقلیتاں کو ایک تو ان تمام حقوق تے محروم رکھیا جا رہا ہے جڑے ہندوؤں کو حاصل ہیں، دوئے ان دے اتے ہر دیہڑے جان لیوا حملے کر کے نہ صرف انہاں کو قتل کیتا جاندا ہے بلکہ انہاں دی جائیداد و املاک کو بھی تباہ کیتا جاندا ہے۔ مودی دی ہندوتوا حکومت عالمی اور علاقائی امن و سلامتی دے واسطے بہت بڑا خطرہ بن چکی ہے۔